وزیر اعظم شہباز شریف نماز عید الفطر دی ادائیگی کر رہے سن۔ مناظر تسی اپنی سکرین تے ویکھے وزیر اعظم شہباز شریف نے لاہور وچ نماز عید الفطر دی ادائیگی کیتی۔ وفاقی وزیر اطلاعات عطا اللہ تارڑ، پارٹی کارکنان تے شہریاں دی وڈی تعداد وزیر اعظم دے نال اس ویلے موجود ہے۔ سلمان شہباز تے وفاقی وزیر اطلاعات عطا اللہ تارڑ بھی اس ویلے موجود نے۔ وزیر اعظم محمد شہباز شریف نے اپنے صاحبزادے سابق وزیر اعلیٰ پنجاب حمزہ شہباز شریف بھی انہاں دے نال اس ویلے نماز الفطر عید ادا کرے سن۔ تسی مناظر اپنی سکرین تے ویکھ رہے جے، لاہور وچ وزیر اعظم شہباز شریف نماز عید الفطر ادا کرے سن۔ سلمان شہباز تے وفاقی وزیر اطلاعات عطا اللہ تارڑ نے وزیر اعظم دے ہمراہ نے وزیر اعظم محمد شہباز شریف نے عید الفطر دی نماز لاہور وچ ادا کیتی۔ وزیر اعظم دے صاحبزادے تے سابق وزیر اعلیٰ پنجاب حمزہ شہباز بھی وزیر اعظم دے ہمراہ نے۔ وزیر اعظم اس ویلے نماز عید دی ادائیگی دے بعد عوام دی وڈی تعداد نال ملاقات بھی کر رہے نے۔ وزیر اعظم شہباز شریف نے لاہور وچ نماز عید ادا کیتی۔